جد اے بیوی گھر تیرے وچ آئی رب نے تیری نسل ودائی رب نے تیری نسل ودائی عزت ہے گھر تیرے دی انو ایویں نہ ددکاری نبی دے امتیا نبی دے امتیا حق نہ کسے دا ماری نبی دے امتیا حق نہ کسے دا ماری قدر کری سب رشتیاں دی دل بیوی دا وی ٹھاری نبی دے اچھی سبحان اللہ کہو آج روٹی چنگی لبے گی ہاں جی انشاءاللہ نبی دے امتیا حق نہ کسے دا ماری قدر کری سب رشتیاں دی دل بیوی دا وی ٹھاری نبی دے امتیا حق نہ کسے دا ماری اے بھی کسے دی دھی نمانی ماں اپنی دی لاڈلی رانی غیران دی تو گل وچ آکے گھر اپنا کدی نہ اجاڑی نبی دے امتیا حق نہ کسے دا ماری حق نہ کسے دا ماری جد اے بیوی گھر تیرے وچ آئی رب نے تیری نسل ودائی رب نے تیری نسل ودائی عزت ہے گھر تیرے دی انو ایویں نہ ددکاری نبی دے امتیا حق نہ کسے دا ماری نبی دے امتیا حق نہ کسے دا ماری سوریاں دیئے ہر گل جر کے سس سورے دی خدمت کر کے سوریاں دیئے ہر گل جر کے سس سورے دی خدمت کر کے وار تن من گھر تیرے تو ہی سب کچھ واری نبی دے امتیا حق نہ کسے دا ماری قدر کری سب رشتیاں دی دل بیوی دا وی ٹھاری نبی دے امتیا حق نہ کسے دا ماری اللہ فرمان دینے واشروہن بالمعروف مولا کریم فرمان دینے اللہ اکبر بیویاں نے اس نے سلوک کرنا ہے اچھا برتاؤ کرنا ہے اپنیاں بیویاں دے نال انہاں دے حق نہیں مارنے تسی انہاں دی کوئی چیز نہ پسند کر دیو ہو سکتا ہے اللہ نے ان دے تواڈے واسطے فائدہ رکھ دیتا ہوئے بھلائی رکھ دیتی ہوئے